علی میرے جان دا ویلا قریب آ گیا، میں ٹر چلی ہاں، علی میرا ویلا قریب آ گیا۔ حضرات دیوانکار میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تے دیوانے ہو، جدو علی پاک نے انیاں گلاں کیتیاں، سیدہ زہرا پاک فرماندیاں نے فرمایا علی میرا وقت قریب ہے، میں تہاڈے نال چار گلاں کرنا چاہنی ہاں۔ علی پاک فرماندے نے زہرا بولو کیڑیاں گلاں؟ آکھیا علی میری پہلی گل ہے وے علی تھوڑی بیویاں زندگی میں چونچ نیچ ہو جاندی ہے، علی مینوں معاف کریا جے زندگی چ غلطی خطائی ہو گئی، علی مینوں اپنی بیوی سمجھ کے نہیں نبی دی بیٹی سمجھ کے مینوں معاف کر دیا جے، علی کتے تسی آواز ماری ہووے میں نماز پڑھ دیا آواز نہ سنی ہووے، علی مینوں معاف کریا جے۔ حسن حسین کول کھلوتے نے شہزادے رون لگ پے، علی فرمانے نے شہزادے ہو جاؤ نا تسی نانے دے مزار تے حاضری دے کے آؤ، میں تواڈی ماں نہ گلاں کر لاں۔ شہزادے دوڑ دیاں اپنے نانے دے مزار تے آگے، سیدہ زہرا پاک فرمانیاں علی میری دوجی گل ہے وے علی میں ساری زندگی پردہ کیتا ہے، علی فاطمہ او فاطمہ جدے سر دا وال نہ کدی سورج ویکھے ہے، جدے پیراں دی تلی نہ کدی زمین ویکھی ہے، علی میرا وقت قریب آ گیا ہے، علی جدو میرا جنازہ چکیا جے، علی رات نو جنازہ چکیا جے، علی میں چاہنی ہاں اگر زندیاں مینوں کسے نہیں ویکھے جدو میں ٹر جاواں مینوں پھر بھی کوئی نہ ویکھے۔ حضرات دوجی وصیت بھی پوری ہو گئی، علی پاک روئی جاندے نے، سیدہ زہرا پاک فرماندیاں علی میری تیجی وصیت ہے وے علی میرے شہزادے نے چھوٹے چھوٹے نے، علی ماما ٹر جان پتر رول جاندے نے، علی ماما ٹر جان پتر کندھاں نال لگ لگ روندے نے، علی میرے پتراں دا خیال رکھیا جے، علی میں کپڑے بھی پا چلیاں میں کھانا بھی کھوا چلیاں، پر علی میرے حسن نو رون نہ دیو، میرے حسین نو رون نہ دیو، علی میرے بچیاں دا خیال رکھیا جے۔ حضرات علی پاک روئی جاندے نے، سیدہ زہرا پاک فرماندیاں علی میری چوتھی وصیت ہے وے علی جدو میں مر جاواں علی مینوں بھول نہ جایا جے، کدی کدی علی میری قبر تے آ کے دعا منگیا جے، علی بھاویں شادی دوسری کر لیو پر علی مینوں نہ بھولیو، میری قبر تے آندے جاندے رہیا جے۔ حضرات انیاں گلاں تے کردے نے، آقا امام حسن آقا امام حسین دوویں روندے روندے آ گئے، دوڑ دیاں ماں دے قدماں چ ڈگ پے، سیدہ زہرا پاک نے ویکھیا، علی فرماندے نے پترو تانوں آکھیا سی نانے دے مزار تے جائیو تسی روندے آ گئے ہو۔ حسن حسین رو کے آندے نے بابا اسی نانے دے مزار تے کھڑے ساں، دو سونیاں صورتاں والے بزرگ آئے نے، انہاں کیا بچیو نانے دے مزار تے پھر بھی آ جاؤ گے، ادھر ماں ٹر چلی جے، جاؤ ماں نو مل لو، آخری باری ماں نہ سلام کر لو۔